بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الذی ہدانا لہذا وما کنا لنہتدی لولا ان ہدانا اللہ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم کا حمید مجید. اللهم بارک علی محمد وعلى آل محمد كما بارك على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجید. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله احیاء ولکن لا تشعرون. تمام قسم دی حمد و ثنا اللہ وحد
وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، اج دا عظیم و شان 13 مارچ بروز منگل مرکزی جامع مسجد مبارک اہل حدیث توحید چوک پتو کے دوسرا سالانہ عظیم و شان پروگرام مشن شہداء کانفرنس مسجد انتظامیہ جماعتی نمازی، جن جن بھائیاں نے محنت کوشش کیتی ہے اللہ پاک تمام بھائیاں دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ انتظامیہ مسجد محترم جناب میاں محمد رمضان اسلم صاحب حافظہ اللہ تعالی، محمد حیات صاحب حافظہ اللہ تعالی، صدر صاحب، خزانچی صاحب، ناصم صاحب اور انتہائی قابل احترام الحاج شیخ محمد ناصر صاحب حافظہ اللہ تعالی اور اہل حدیث یوتھ فورس کے نوجوان محترم جناب حافظ شعیب ناصر صاحب حافظہ اللہ تعالی، محترم جناب حافظ محمد یحییٰ ناصر صاحب، محترم بھائی محمد احسان صاحب، دیگر دوست احباب جن بھائیوں نے محنت محبت کوشش کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، آمین ذرا اونچی کو۔ شاعری اسلام حضرت مولانا عمر مدنی صاحب حافظہ اللہ تعالی، فاضل نوجوان حضرت مولانا قاری امجد جاوید صدیقی صاحب اور صاحبزادہ حافظ قیم الہی ظہیر صاحب حافظہ اللہ تعالی، فرزند ارجمند حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی، شاندار گفتگو فرما چکے۔ میری مختصر گفتگو دے بعد انشاءاللہ خطیب اسلام حضرت مولانا قاری محمد بن ابی نابد صاحب حافظہ اللہ تعالی انہاں دا شاندار خطاب ہوئے گا، دل جمی نال شوق نال پیار محبت نال گوڑے گٹے چھڑ کے ہوشیار ہو کے بو انشاءاللہ یہ ٹائم تہاڈا بیکار اور ضائع نہیں جائے گا، یہ ٹائم عبادت بن جائے گا، کہہ دو انشاءاللہ۔ پہلی مرتبہ تسا احباب دی زیارت اس مسجد اندر، خطیب اسلام خطیب پاکستان قاری القرآن محبوب عوام متکلم شیریں سخن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی انہاں دے اس مرکز اندر حضرات تسا احباب دی زیارت اور قرآن و سنت دیاں کچھ چند باتاں کہن دا اللہ پاک نے موقع دیتا ہے، انتہائی مسرت اور خوشی دی بات ہے کہ رب العالمین نے مینوں تسا احباب نو مسجد اندر جمع فرمایا۔ پروگرام مشن شہداء، بھائیاں نے کچھ میری ڈیوٹی لگائی ہے اس حوالے نال اور کچھ فرمائشاں بھی نے، تہاڈی توجہ رہی انشاءاللہ فرمائشاں بھی پوریاں ہو جان گیاں اور میں کوشش کراں گا جو ڈیوٹی لگائی گئی ہے اس حوالے نال گزارشات۔ اسے مارچ دے مہینے اندر 23 مارچ 1987 خطیب ملت خطیب عرب و عجم حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ خطاب فرما رہے سن، آخری الفاظ حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ بھی کول تشریف فرما، قلعہ لچھمن سنگھ لاہور، میری اور تہاڈی قسمت اندر یتیمی۔ حضرات 23 مارچ نو دھماکہ ہویا، اگلے دن یزدانی صاحب دا کاموں کی 24 مارچ نو جنازہ،
سپیشل طیارہ سعودی عرب تو آیا، حضرت علامہ احسان الہی زہیر رحمت اللہ علیہ علاج واسطے ریاض پہنچے 30 مارچ، 30 مارچ نو اتھے انہاں دی شہادت ہو گئی۔ ایک جنازہ ریاض اندر، ایک جنازہ مسجد نبی اندر، لیٹے سیدنا عثمان بن عفان دے قدمہ اندر جنت البقیع، بقیع غرقد، جتھے کم از کم 13-14 ہزار صحابہ اکرام دیاں قبرہ۔ حضرات رضوان اللہ علیہم اجمعی، خطیب ملت فرمایا کرتے سن، جدو طیارہ سپیشل آیا سعودی عرب تو، سپیشل طیارہ تو، بڑے بڑے نامور علماء انہاں گواہیاں دتیاں کہ لگدا ہے کہ علامہ صاحب ہن واپسی نہیں آن گے۔ کسے پوچھا تہانوں کیویں پتا؟ انہاں کہیا اسیں خود ویکھے ہے مسجد نبی اندر، بیت اللہ اندر بار بار خطیب ملت دعا کریا کردے سن، یا اللہ مینو مدینے اندر تھوڑی جی جگہ دے دے۔ جنت البقیع اندر دفن ہون واسطے دعا کیتی، یا اللہ ایتھے قبر دی جگہ عطا فرما۔ حضور فرماندے نے جڑا مدینے فوت ہون دی طاقت رکھتا ہے وہ انجی کرے، میں قیامت نو انہاں دی سفارش کراں۔ حضور فرماندے نے جڑا مدینے بھوک تکلیف پریشانی اندر صبر کردا ہے، نبی پاک نے فرمایا میں ان دی بھی سفارش کراں۔ فرمایا جڑا مدینے دفن ہو جائے سب تو پہلے حضور اٹھن گے، پھر ابو بکر و عمر، پھر جنت البقیع والے، جڑا بقیع اندر حضرات دفنے او صحابہ اکرام دے نال اٹھایا جائے۔ تو خطیب ملت نے دعا کیتی، اللہ پاک نے قبول فرما لی، خاتمہ بھی بالخیر ہوئے تے جگہ بھی جنت البقیع، بقیع غرقد المعروف جنت البقیع، اللہ پاک نے بقیع دے قبرستان اندر جگہ عطا فرمائی۔ حضرات جدوں ایتھے تماکہ ہویا، قرآن پڑھ رہے نے، حدیث پڑھ رہے، تبلیغ کر رہے، یقیناً کامیابی دی علامت، اور حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ شان مصطفیٰ تے بے مثال خطاب فرما چکے سن، اسٹیج تے بیٹھے اور کیا کر دے، یا اللہ جدو جان کڈے یزدانی دی قرآن پڑھ دیں کڈ لے، اللہ رب نے حرفن حرفن سن لی۔ ہن توجہ میری طرف حضرات، جس مرشد دا میں اور تساں کلمہ پڑھے، صحیح البخاری، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک کو موت نہ منگیا کر۔ بعض دفعہ بندے قرضے تو، پریشانی تو، بیماری تو تنگ آ کے کہہ دین دے نے ان دے نالوں میں مر جاندا تے چنگا سا، کہہ دین دے نے کیوں شیخ صاحب؟ اکے تھکے، بعض دفعہ بڑھی تو اکے تھکے، نہیں تے بیبیاں اکثر کہہ دیندیاں نے تو مینوں ڈاڈا تنگ کرنا، میں ان دے نالوں مر جاواں تے چنگا، یا کہندیاں نے تو میری مریدہ منہ ویکھیں، جدوں دی میں تیرے گھرے آئی ہاں سکھ نہیں ویکھیا، تو میری مریدہ منہ ویکھیں، توبہ۔ یا پھر کدے کدے کہندے لوکاں دے مردے نے پتہ نہیں تو کدوں مرنا، انج وی کہہ دیندے، موت منگنا منع ہے۔ ادھر میری طرف ویکھو، حضور نے فرمایا نیکی اور تقوی والی، ایمان والی لمبی عمر دی دعا کریا کرو، اللہ پاک تانوں صحت و ایمان، خیر و عافیت والی لمبی زندگی دے، اے دعا کرنا سنت ہے۔ موت تے آنی آنی، موت تو نہیں بندہ بج سکدا، موت تو آنی آنی۔ حضور فرماندے نے جدوں موت آئے رب کول خاتمہ بالخیر منگیا کرو، اچھی موت، کامیابی والی موت، ادھر روح نکلے ادھر جنت دے 8 دروازے کھول دیتے جائے۔ خود امام کائنات فرما رہے نے ثم اقتل ثم احیا، اے میرے اللہ میں تیرے راہ دے اندر شہید کر دیتا جاواں، پھر زندہ کیتا جاواں، پھر شہید کر دیتا جاواں، پھر زندہ کیتا جاواں، اور شہادت دی تمنا
خود امام کائنات نے کیتی اور دعاواں کیتی ہیں. سبحان اللہ. کامیابی دی موت، اچھی موت، خاتمہ بالخیر دی دعا کرنا جائز اور سنت ہے. قرآن اند ہے ایک نبی، آپ بھی نبی، باپ بھی نبی، دادا بھی نبی، پر دادا ابراہیم بھی نبی. سبحان. سیدنا یوسف علیہ السلام رات سوتے خواب آئی، باپ یعقوب ملے، پتر یوسف کیا تیرا دل نہیں کرتا میرے نال ملاقات کرن؟ جی نہیں کرتا میرا دل کر رہا پترا ملاقات ہی کر. تے دن چڑھیا رب دے یوسف رون لگ پے، اکھاں چوں آنسو جاری. اے او نبی جڑا خواباں دی تعبیر جاندا اے، خواباں دی تعبیر دا علم جانن والا، جدو رات بابا خواب اندر آئے سمجھ گئے کہ ہن میرے دن تھوڑے نے، تے دن چڑھیا اللہ پاک اگے دعا کردے نے، رب قد آتیتنی من الملک، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث، فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وألحقني بالصالحين. رب دے یوسف دعا کردے نے، حضرات جڑا مسئلہ میں سمجھانا چاہنا، اللہ ذوالجلال دے یوسف نبی کہہ رہے نے، اے میرے اللہ عرشاں والے اشاہ توفانی مسلمن، اے میرے اللہ جدو موت دیوی دین اسلام تے دیوی، مرنا تو سبنا نہ ہے، اے میرے اللہ جدو موت دیوی دین اسلام تے دیوی خاتمہ بالخیر کری، اے رب دے پیغمبر یوسف نبی اچھی موت کامیابی دی موت دی دعا کر رہے نے. فرمایا توفانی مسلمن، توفانی مسلمن وعلحقنی بالصالحین. اے میرے اللہ اچھی موت خاتمہ بالخیر، جدو یوسف نو موت آئے دین اسلام تے آئے، قیامت نو نیکاں دا ساتھ دے دیویں، اے میرے اللہ آخرت نو نیکاں دا ساتھ دے دیویں، وَعَلِحِقْنِ بِالصَّالِحِينَ. اے میرے اللہ قیامت نو نیکاں دا ساتھ دے دیویں کی مراد؟ حضرات محدثین آندے نے نیکاں تو مراد جناب یعقوب علیہ الصلوۃ والسلام، صالحین اور نیک بندیاں تو مراد حضرت اسماعیل نبی، اسحاق نبی، حضرت ابراہیم نبی نے، جناب یوسف نے خاتمہ بالخیر منگے ہے اور اچھے نیک لوگاں دا انبیاء دا ساتھ منگے ہے. اے دعا کرنا جائز، اللہ زندگی دیوی ایمان والی، موت دیوی ایمان تے اسلام تے، آمین. کو قرآن دیا ادھر میری طرف دیکھو، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. اے ایمان والو ڈر جاؤ، اللہ پاک کولو ڈر جاؤ، انج ڈرو جویں ڈرن دا حق ہے. جدو تانوں موت آئے
حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. جدو موت آئے دین اسلام تے ہو حالت ایمان تے موت آئے اچھی موت آئے نماز پڑھدے ہیں موت آئے آمین کو قیام دی حالت اندر موت آئے قرآن پڑھدے ہیں موت آئے حضرات تلاوت کردے ہیں موت آئے عمرہ کردے ہیں موت آئے پھر کہہ دیو اللہ کرے رب خاتمہ بالخیر کرے ادھر روح نکلے ادھر آواز آئی ایتو حل نفس المطمئن ارجعی الى ربک راضیت مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. کامیابی والی موت آمینہ دے لال فرمان دینے 13-14 علامات حضور نے بیان کیتیاں یا اندے نالو زیادہ بھی ہو سکتیاں نے. حضرات جدو روح نکل دیئے آسمان تو جنت دے فرشتے روح نو جنت واسطے لے جان واسطے آ جان دینے جنت دے دروازے کھول دین دینے. حضراتو کیڑیاں کیڑیاں کامیابی دی علامات نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ سل دک یعنی پیٹ اور حضرات پیٹ دی اندرونی بیماری دی وجہ نال فوت ہو جاندہ ہے پھیپھڑے خراب ہو جاندے نے یا خون دی الٹی آ جاندی. میری طرف دیکھو ہے ایمان والا مومن بندہ خون دی الٹی آئی فوت ہو جاندہ ہے. میرے آقا فرمان دینے ایمان والا ہے اللہ پاک نو شہادت دا مقام دے کے جنتا عطا کر دیں گے. حضرات کامیابی دی علامت ہے میرے آقا فرمان دینے ایدھر میری طرف دیکھو جیڑی بی بی بچہ پیدائش دے دوران زچگی دی حالت حضرات پیدائش ہو گئی ہے بچہ پیدا ہویا ہے بڑا پریشن بلڈ پریشر خون دی کمی دی وجہ نال بچہ بچ گیا ہے ماں فوت ہو گئی ہے یا آپریشن دے دوران یا پیدائش دے دوران یا پیدائش تو بعد ایام نفاس اندر پیدائش تو بعد اندی طبیعت ٹھیک نہیں ہوئی اس حال اندر اے بی بی فوت ہو جاندی ہے عورت فوت ہو جاندی ہے آئے دن ویندے ہو بچہ ماں دے پیٹ اندر فوت ہو گیا حضرات آپریشن کروایا گیا ماں بھی فوت ہو گئی. حضرات آئے دن خدا دی قسم بڑے بڑے واقعات میرے آقا فرمان دینے جڑی بی بی زچگی دی حالت ایام نفاس اندر فوت ہو جائے او پتو کی دیو پاسیو. امام کائنات نے فرمایا اللہ پاک اس عورت نو شہادت دا مقام دے کے جنتاں دا وارث بنا دے گا. بی بی ایمان والی ہے خدا دی قسم پیدائش دے وقت اے جڑی تکلیف ہوندی ہے اگر اولاد ساری زندگی خدمت کر دی رہے ماں دا حق ادا نہیں ہوندا اگر ایسے تکلیف نال الوک ماں فوت ہو جائے. میرے تیرے پاک پیغمبر نے فرمایا اللہ پاک نو شہادت دا مقام دے دیندا ہے حقا تو کاتے ہی ولا تموتن الا وانتم مسلمون. حضرات مرنا تو سارے نے اللہ کامیابی دی موت نصیب فرمائے. اگلی گل سنو حضرات جڑا بندہ آخری ویلائے زبان تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ حضرات جملے جاری ہو جاندے نے ادھر روح نکلے گی ادھر اللہ پاک جنت دے 8 دروازے کھول دین گے. جدوں آخری آوے سا اللہ اساں کہندے ہوئے لا الہ الا اللہ
جدوں آخری آوے سا اللہ اسا پڑھ دے ہوئی لا الہ الا اللہ ساڈی لگی توڑ نبا اللہ سانو فقط سہارا تیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ کوئی پھیرا اے ہر بندے نے مر جانا ہے اللہ کامیابی دی موت دے وے کامرانی دی موت دے وے ادھر میری طرف ویکھو قرآن پڑھدیاں موت آئے نماز پڑھدیاں موت آئے حضرات آسمان تو نوری آ جان اللہ پاک خوش ہو جائے رب دیاں رحمتاں دا نزول ہوئے اللہ انج دی موت نصیب فرمائے امیاں پتو کی دیو باسیو اے عارضی زندگی ہے تھوڑی جی زندگی ہے بل تو شرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا اے عارضی زندگی اچھے انداز نال جی لے خدا دی قسم خاتمہ بالخیر دی دعا کریا کر کوئی پتہ نہیں اخیر کنج دی ہوئے بڑے بڑے ویکھے نے کعبہ دے رب دی قسم جڑے زندگی اندر اپنے جسم تے گندی مکھی تے مچھر نہیں ہوں بین دین دے امیاں جدو آخری ویلا ہوندا ہے گلیاں بازاراں دیاں گندیاں نالیاں وچوں گند کڈ کڈ کھا رہے ہوندے نے اللہ میری توبہ اللہ زندگی دے وے ایمان والی اسلام والی جدو موت آئے اللہ پا خاتمہ بالخیر کرے ایک دن میرے ویکھ لے اچھی اور کامیابی والی موت حضور نے ایک دن جنازہ پڑھایا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ پاک رب تانو مکہ مدینہ دکھائے آمین کو حضور نے نماز جنازہ پڑھایا صلی اللہ بولو تانو پنجابی تو سمجھ آ رہی کہ ذرا کہو گا درود پاک صلی اللہ لگتا تانو سمجھ نہیں آ رہی کوئی اور بولی شروع کر لینے ہیں پنجابی سمجھ آ رہی ذرا کہو پھر سبحان اللہ کہہ دیو پھر سبحان چلو تھوڑا دل نہیں کرتا میں بطور سیمپل ایک جملہ پیش کروں گا چیک کرو جو تمہیں سمجھ آئے نا تو پھر چپ ہی رہا جی تے نہ سمجھ آئے پھر اچھی سبحان اللہ کہہ جی میں واپسی دوبارہ جس انداز نہ گفتگو کر رہے ہیں ادھر آ جاؤں گا جو تمہیں سمجھ آ جائے پھر چپ وٹ کے بیٹھے رہا جی اوڑ رہے بھائی بولی پاویں کوئی ہوئے گل قرآن و حدیث دی ہوئے گی یہ گارنٹی نہ گل قرآن و حدیث دی بولی پاویں کوئی ہوئے اوڑ بھائی او ٹائم سول سر کی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ اے ٹھیک ہے تمہیں سمجھ آ رہی چلو چپ کر کے بیٹھے رہو سمجھ آ رہی دب لگے رہنے اورے بھائیو ٹیم سول جے نہ سمجھ آئے پھر اونچی بولیا جے میں واپسی ہو جاؤں گا اورے بھائیو ٹیم سول سر کی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ تڑکے تڑکے بزو کر دیا جتا مسلے پا تڑکے تڑکے بزو کر دیا جتا مسلے پا کر گئے یقین کچھ قلعے اللہ پا ہے حاج طریقہ ہے حاج طریقہ پاک محمد عربی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ اجے تسی سارے نہیں جاگے او پچھلے فرانج بیٹھنے جویں بندہ دم کرانا آیا ہوں جے تو سارے جاگ پوگے پھر واپسی لوٹ پانگے تھوڑا کو ہور جو کوئی بندہ اللہ کے آتی رو ویسے جو کوئی بندہ اللہ کے آتی رو ویسے قدر کرے اللہ جن خالی موڑ ایسے قدر کرے اللہ جی عرضی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ نہیں نہیں اجے بھی نہیں جاگے تھوڑا کوہور چم چم رو پڑ اللہ گیا تی تو جنی دیر تک تسی جاگنا نہیں ہے جی کم چلنا جے چم چم رو پڑ اللہ گیا تی تو
کوچا چھوڑتی نہ جائیو سجے کھبے تاں رے بن جا نمازی رے بن جا نمازی فرض تے نفلی چا اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چا لے جی پاؤ بیت اللہ بھی جاگ پہ ہوں سارے جاگ پہ ان شاء اللہ ہوں جدو بیت اللہ صاحب جاگ پہ ہوں لگتا کسی بھی نہیں سونا چلو تھوڑا کوئی ہور تو چیک کر دیا سیمپل ذرا چیک کرو جی سمجھ آئے تو اچھی سبحان اللہ کیا جی پھر ان شاء اللہ گل تردی رہے گی آخے حلیمہ لوری میں سنے نیا تو سو جا سونا جھولا میں جھولے نیا حضور دا بچپن ہے ماں چولے دے رہی لوریاں دے رہی ہے تے بوسے لے رہی ماں پتا کی یار کہہ رہی ہے آکھے حلیمہ لوری میں سنے نیا تو سمجھا سونا جھولا میں جھولے نیا تو سمجھا سونا جھولا میں جھولے نیا ماں حلیمہ کہہ رہی ہے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدو نبی پاک ہولی ہولی تردے نے ماں حلیمہ کہہ رہی ہے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیا او پچھلے پراوی کہہ دو سبحان اللہ جلدی جلدی سبحان اللہ کہو ٹائم چاول ٹھنڈے ہو رہے ہیں گل مکائیے اخیر نو پہنچائیے بانگ کھڑی کر کے کہو سبحان اللہ اندازہ لا لو پاؤ بیت اللہ دی سارے بہت ہی آواز ہے آخے حلیمہ لوری میں سنے نیا تو سونجا سونو جھولا میں جھولے نیا جنو جی ماشاءاللہ جنو جنو نیند آ رہی تھی سونجو میں لوری دے ماں آخے حلیمہ لوری میں سنے نیا تو سمجھا سونا جھولا میں جھولے نیا تو سمجھا سونا جھولا میں جھولے نیا میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے تے جدو نبی پاک تر دے ماں کہہ رہی ہے چا پیر سونا چا پیر سونا تے میں چال وینیا تو سونجا سونا جھولا میں جھولے نیا تو سمجھا سونا جھولا میں جھولے نیا شیخ ناصر صاحب اگلا جملہ بڑا کمال جے گھر وچ حلیمہ وڑ وچ حلیمہ پھر دی ہس دی سکیاں ناصر پھر دی دس دی سکیاں لوگو پھر دی دس دی مینو اے ہسیندا اے مینو اے ہسیندا اے اینو میں ہسینی آں گھر وچ حلیمہ وڑ وچ حلیمہ پھر دی ہس دی
سکیاں لوگو پھر دی دس دی مینو اے ہسیندا اے مینو اے ہسیندا اے اینو میں ہسینی تو سمجھا سونا جھولا میں جھولنی آکھے حلیم لوری میں سننی تو سمجھا سونا جھولا میں جھولنی حضرات میں جڑی گزارش کر رہے ہیں ادھر میری طرف کو حق کا تو کاتے ہی ولا تموتن الا وانتم مسلمون مرشد پاک نے نماز جنازہ پڑھایا مدینہ شہر صحابہ کرام دی جماعت نے نماز جنازہ ادا کیتی گوڈے گٹے چھڑ دیو ذرا جا کے محبت نہ پاؤ میری طرف دیکھو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نماز جنازہ پڑھائی حضور جنازے تو فارغ ہوئے نے صحابہ کرام جنازے دے اندر حضرات صفاں بنائیاں جدو جنازے تو فارغ ہوئے نبی پاک نہ ملاقات کر دے مصافہ کر دینے پہ حضرات گل سنن والی ہے امام کائنات دے یار مرشد پاک نو مل دینے پہ جنازے تو بعد ملاقاتاں ہو رہیاں نے مل دینے پہ ان پیغمبر دے یار اندر جناب جبرائیل بھی کھڑے نے علیہ الصلوۃ والسلام گل سنیاں جے فرشتیاں دے کمانڈر جناب جبرائیل اے بھی میرے مرشد پاک دے یاراں دے اندر کھڑے نے حضور نال ملاقات کردے حسن درجے دی روایت حضرات حسن درجے دی روایت پیش کر رہے ہیں جناب جبرائیل نے ملاقات کیتی میرے پاک پیغمبر حیران رہ جاندے نے نبی پاک پریشان ہو گئے حیران ہو گئے کہ جناب جبرائیل کیویں آیا ہے آقا فرماندے نے جبرائیل یار تو کیویں آیا ہے جبرائیل آندا سونیا میں فوت ہون والے دا نماز جنازہ پڑھن آیا ہائے میرے اللہ او نوجوانو تے بابیو ایتھے کسے دا نماز جنازہ ہوئے خدا دی قسم اللہ کے دا یونین ناظم ایم این اے ایم پی اے تحصیل ناظم کوئی چودھری آنج منتا جران دا صدر آ جائے لوگ آندے نے بلے بلے کیا بات بڑیاں بڑیاں عظیم شخصیات جنازے اندر آئیاں نے او میاں جو سستی دے اس میت دی عظمت دے کیا کہنے جندا جنازہ آمینہ دے لال نے پڑھایا صلی اللہ علیہ وسلم صفاں بنان والے امام کائنات دے یار ایسیاں عظیم ہستیاں نے اور جینا ڈائریکٹ امام کائنات دیاں زیارتاں کیتیاں نے خدا دی قسم نہ لوکاں تے اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دتا ہے اور انہاں دی عظمت دے کیا کہنے جڑا پیغمبر دے یاراں نو ایمان دی حالت اندر ویکھ لوے میرے آقا فرماندے نے رب انہاں تے بھی جہنم دی اگ نو حرام کر دیندا ہے انہاں صفاں بنائیاں پھر گل ایتھے مکی نہیں ان پیغمبر دے یاراں دے اندر جناب جبرائیل کھڑے نے حضرت جبرائیل بھی جنازے اندر آئے مرشد پاک حیران رہ گئے پوچھیا جبرائیل یار تو کیویں آیا ہے جبرائیل آندا سونیا میں فوت ہون والے تواڈے پروانے ساتھی دا نماز جنازہ پڑھن آیا میرے آقا فرماندے نے اس بندے دا کیا اتنا مقام ہے ان دی کیا اتنی عظمت مقام ہے ان دا جنازہ خود پڑھن واسطے آسمان تو آیا ہے جبریل آندا سونیا میں کلا نہیں آیا اے محبوبہ خدا دی قسم میں کلا نہیں آیا میرے نال رب ذوالجلال نے 70,000 نوری ملائکہ دی جماعت نو بھیج دیتا ہے جنازہ امام کائنات نے پڑھایا صحابہ صف اندر جناب جبرائیل 70,000 نوری ملائکہ دے نال آئے تے میرے پاک پیغمبر فرماندے نے اے جبرائیل اے
مرن والا میرا صحابی اے کیڑے عمل کرتا رہے آئے یار 70,000 نوری ملک آئے اندیاں کیڑیاں اداواں اندیاں کیڑیاں نیکیاں اللہ پاک نو پسند آئیاں نے اتنے ملک جنازے اندر آئے اے کی کرتا رہے آئے کیڑیاں اداواں رب نو چنگیاں لگیاں نے او پتو کی دیو باسیو ایدھر میری طرف ویکھو رب دا واسطہ ایدھر گل محبت نہ سنیا جے جبریل آندا سونیا اے فوت ہون والا بندہ ہر ویلے صبح شام اٹھدیاں بیٹھدیاں سوندیاں جاگدیاں کھاندیاں پیندیاں تردیاں ہر ویلے پڑھدا رہندا سی قل ھو اللہ ہو احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد ہر ویلے سورہ اخلاص دی تلاوت کرتا رہندا ہر ویلے گلی بازار اندر کاروبار کرتا قرآن دی تلاوت کرتا رہندا اے محبوبا اے بندہ جے دنیا تو گیا اے اندی زبان تے سورہ اخلاص جاری سی اللہ پاک نو اندیاں اداواں اتنیاں پسند آئیاں نے جبریل آندا محبوبا اندے فوت ہون تو بعد اللہ پاک نے اندے نماز جنازہ اندر 70,000 نوری ملائکہ نو آسمان تو بھیج دیتا ہے حضرات خاتمہ بالخیر دی کر رہے ہیں ایمان دی حالت اندر وفات اور موت کامیابی دی موت اچھی موت خاتمہ بالخیر حسن خاتمہ دی گزارش کر رہے ہیں اللہ کرے مرنا تو سبنا نے کوئی مستقل تا ٹکٹ کٹا کے نہیں آیا حضرات میں آج دا پیغام میسج دینا چاہنا خدا دی قسم نوجوانوں بابیو پڑھے لکھیو صاحب حیثیت لوگ بیٹھے ہو اے عارضی زندگی ہے تھوڑی کچھ زندگی ہے اللہ کرے رب زندگی دے وے ایمان والی عزت والی اسلام والی آخری وقت خات اللہ پاک خاتمہ بالخیر کرے اس زندگی نو اچھے انداز نال جی لے اور اچھی موت خاتمہ بالخیر دی دعا کرے یا کر حضرات کامیابی والی موت آئے ادھر روح نکلے ادھر جنت اٹھے دروازے کھول دیتے جان اے میں گزارش کر رہے ہیں آ خدا دی قسم اپنے زندگی اندر انقلاب برپا کر لے جو ہو گئی ہیں رب کو معافی مانگ لے اور آئندہ تو قرآن و سنت با مطابق زندگی بسر کرن دا عزم کر لے اور جیڑا آیا ہے جان واسطے آیا کوئی مشکل رہن نہیں آیا جدو جانا ہی جانا پھر لڑائیاں کا دیاں جھگڑے کا دے ناراضگیاں کا دیاں بے ایمانیاں کا دیاں ٹھگیاں کا دیاں اللہ پاک اسلام والی ایمان والی لمبی زندگی دے موت دے وے تو قرآن پڑھ دیاں موت آئے حضرات نماز پڑھ دیاں موت آئے اچھی موت آئے جس موت دے حضرات جنت دے دروازے کھول دیتے جان آسمان تو رحمت دے اور جنتی فرشتیاں دا نشول ہوئے قرآن آندا ہے فرمایا حق کا تو کاتے ہی وَلَا تَمُوتُنَّا وَإِلْ وَلَا تَمُوتُنَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ اللہ پاک فرمان دینے ایمان والے ہو ڈر جاؤ جدو موت آئے ایمان تے اسلام تے آئے اچھی موت آئے خاتمہ بالخیر ہوئے حضرات کیڑی کیڑی گزارش تیرے سامنے کراں اے پچھلے دنوں انڈونیشیا دا قاری جعفر عبدالرحمن میں قربان جاواں قرآن پڑھی جاندا ہے 29واں پارا سورہ ملک دی تلاوت کردا ہے ہائے میرے اللہ پڑھی جاندا ہے تبارک اللہ بیادہ الملک وہو علی کل شیء قدیر کہ
میرے لگے ویڈیو بندی پی اسٹیج تے لوگ ویندے نے پے قرآن پڑھی جاندا ہے قرآن پڑھی جاندا ہے ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک پہلوان نو تندرستی عطا فرمائے حضرات ادھر میری طرف ویکھو میں جڑی گزارش کر رہا ہوں الذی خلق الموت والحیات لیبلوکم اے قرآن دا قاری سورہ ملک دی دوسری آیت پڑھتا ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا خدا دی قسم اج دوجی آیت مکمل نہیں ہوئی اچانک تکلیف ہوندی ہے تے تکلیف ہوئی الذی خلق الموت انج کن تے ہاتھ رکھے ہے دو کو مرتبہ ادھر ہوئے دو کو مرتبہ ادھر ہوئے آیت مکمل کری جاندے نے ایوکم احسن عملا وہو العزیز الغفور ادھر سورہ ملک دی دوجی آیت مکمل ہوئی نالی اسٹیج تے گر جاندے نے لوگ دوڑ دوڑ کے آئے نبض پکڑی گئی چیک کیتا گیا سارے اندازہ لا کے کہی جاندے نے انا للہ و انا الیہ راجعون حضرات اج کامیابی والی موت سورہ ملک پردیاں پردیاں لوگاں دے سامنے تبارک الذی اے او سورت آمینہ دے لال فرماندے نے جڑا بندہ سورہ ملک دی تلاوت کردا ہے اے قبر اندر بھی سفارش کرے گی حشر نو سفارش کرے گی اے میرے اللہ اسماعیل دی جان کڈے اللہ قرآن پڑھدے ہی کڈ لئی حضرات تبارک الذی بیادہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا قاری جعفر عبد الرحمن قرآن پڑھدیاں فوت ہو گئے چیچا وطنی دے ایک استاد نے ساڈے مولانا عبدالاکبر محمدی مدرسیوں پڑھا کے مسجد اندر آئے زور دی اذان دا ٹائم ہو جاندا ہے وضو کر لے زور دی اذان دینی شروع کر دے نے ایک بابا بزرگ نمازی پیچھے آ کے بیٹھا ہے استاد جی اذان دے رہے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اذان دیندیاں دیندیاں اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ اے دو جملے مکمل کیتے پتو کی دیو باسیو خدا دی قسم تکلیف ہوئی زمین تے گر لگے میک نو سٹینڈ نو پکڑے ہیں سپیکر نو پکڑ کے مسجد اندر محراب اندر پہلی سب محراب دے کول ممبر دے کول نیچے گر جاندے نے جڑا پیچھے نمازی بیٹھا ہے انہیں سمجھیا استاد جی نو چکر آ گیا اٹھ کے اذان مکمل کردا ہے حی علی الصلاہ حی علی الصلاہ اذان مکمل ہوئی ہے اے بابا آواز ماردا پترو اوئے بیٹے ہو پانی لے کے آ پانی لے کے آؤ اللہ جانے استاد جی نو کی بن گیا میاں بچے پانی دا گلاس لے کے آئے خدا دی قسم پانی بات اندر پہنچتا ہے استاد محترم دی روح پہلے ہی نکل جاندی اے جے کامیابی والی موت حضرات مر جانا ہے کوئی شراباں پیندا مر جائے گا کوئی زنا بدکاری کردا مر جائے گا کوئی بےمانیاں کردا مر جائے گا کوئی جوا کھیلدا مر جائے گا کن اندر لبیاں پائیاں نے موٹر سائیکل توڑاندا جا رہا ہے ون ویلنگ کردا جا رہا ہے انڈیا دے کنجر تے کنجریاں دے گانے سندا جا رہا ہے اس حالت اندر مر جائے گا او میاں مرنا تو ہر بندے نے اے موت نہیں ویندی دولتاں نہیں ویندی موت سیاستاں نہیں ویندی موت چودراواں نہیں ویندی موت نہیں ویندی اے جوان ماپیاں نوں بڑیاں لوڑاں خدا دی قسم موت نہیں جے ویندی اے مائیں بچے یتیم ہو جان گے موت نہیں ویندی اے پاپ بچے رل جان گے موت نہیں ویندی ماں دے پیر
تندر موت نہیں ویندی اج ہی پیدا ہویا ہے امیاں کل ایول موت الذی تفرون منو فانه ملاقاتکم ثم تردون الى عالم الغیب والشهادة فینبئکم بما کنتم تعملون جتھے جیندا ٹائم اللہ پاک نے لکھ دیتا ہے موت نے آ کے پنجے گڈ دینے نے موت نے آ کے دبوچ لینا ہے ادھر میری طرف ویکھیا جے قران دا کل من علیہا فال قران کہی جاندا منھا خلقناکم وفیھا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخرى حضرات قران دا کل نفس ذائقۃ الموت جدو مرنا ہی مرنا جانا ہی جانا ہے پھر لڑائیاں کا دیا جھگڑے کا دے آؤ اللہ پاک نو راضی کر لیے جینا جینا ایمان اسلام والا زندگی عزت والی ایمان والی موت آئے اللہ خاتمہ بالخیر کرے پچھلیاں دی معافی منگیں دا تو توبہ کر امیاں پتہ نہیں زندگی کس موڑ تے بے وفائی کر جائے اے پچھلے ہفتے ایک نوجوان میرے گاؤں نہ تعلق حضرات موٹر سائیکل رینٹ تے چلاندا ہے صبح موٹر سائیکل کڈیا بیوی بچیاں لی روزی کوئی کھان پین دے چار نے کما لواں 10 بجے دا ٹائم ایک دو چکر لا کے کوئی 100-200 اپنے بچیاں لی کمایا ہے اچانک سر دے اندر تکلیف ہوئی موٹر سائیکل لے کے آ پایا دبار دروازے تے سٹینڈ لا کے کھڑا کر دتا ہے گلی اندر چابی بند کر کے اندر گیا بیوی نو آندا بچے کتھے نے سیدھا جا کے چار پائی تے بہ گیا آندا جلدی کرو میرے بچیاں نو بلاؤ بہتی عمر نہیں کوئی 32 یا 35 سال نوجوان 35 سال عمر ہے بچیاں نو بلایا گیا انہاں نو چمدا پیا انہاں نو بوسے دیندا ہے تے نال چار پائی تے لمما ہو جاندا ہے او میاں 5 منٹ بھی بڑے دور نے کوئی 2.5 یا 3 منٹ گزرے نے اے چار پائی تے سیدھا ہویا ہے گھر والی نو آندا سر دے اندر بڑی تکلیف ہے انہیں آنڈی گوانڈیاں آواز ماری خدا دی قسم لوگ بات اندر آئے نے روح پہلے ہی نکل گئی اے میری تیری زندگی ہے جدو زندگی دے مک جانے سا بندے نہیں اس سا دا کوئی وسا بندے اے زندگی عارضی زندگی ہے روح نکل گئی لوگ روندے تے کئی جاندے نے انا للہ و انا الیہ راجعون نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیاریاں ولوں موڑ دیجے پڑھو لا الہ الا اللہ رکھ یاد قبر دیاں کندھاں نو بھل نہ جاویں کفن دیاں بنداں نو چھڈ جانی زن فرزنداں نو پڑھو لا الہ اللہ حضرات دو دن پہلے دی گل نیو چودھری ٹرانسپورٹ گڈی ایک حضرات اے فیصلہ آباد تو سمندری بڑا رستہ ساہیوال بہاول نگر جا رہی ہے اجے سمندری تو تھوڑا کو پہلے رات دا ٹائم ہے 9 بجے حضرات انہیں 9 بجے سمندری شہر اندر پہنچنا ہوندا ہے بہتا بھی لمبا چوڑا یا رات اندھیری بھی نہیں 9 بجے دے قریب اندر بار ڈرائیور نو اللہ جانے کی بنے ہیں راشد نے سواری سیٹ بائی سیٹ درمیان اندر بھی کھڑے اگے پھٹے تے بھی بیٹھے چھت تے بھی چڑے نے اللہ جاندا ہے حضرات اگے ٹرالا اے سامنے فرنٹ تو کنڈکٹر گیٹ تک اتنی زبردست سپیڈ اندر گڈی لگی
اڈی گڈی ڈرائیور نے چیر کے رکھ دیتی، خود پچ جاندا دوڑ جاندا ہے، لوکاں کھانا ویکھیا جنہ منظر بیان کیتا، خدا دی قسم آندے نے ہر پاسے خون ہی خون، کتے لتاں پیاں نے کتے باواں پیاں نے، حضرات جدو بیان کرن والا بیان کردا سنیا نہیں جاندا، جنہ اکھاں نہ ویکھیا ہوئے گا کی بنیا ہوئے گا، امیاں زندگی عارضی ہے، صبح نکلے ہیں پتہ نہیں شام نو کرے آنا ہے کہ کوئی نہ، اللہ جاندائی اللہ ہی جاندائی، میں گزارش کر رہے ہیں ترلہ کر رہے ہیں، اپنی زندگی نو سنوار لے، گھران دا ماحول اسلامی بنا، اپنی زندگی اسلامی، اپنا لباس اسلامی، اپنی دکان اسلامی، کاروبار اسلامی، اسلام والا دین والا ماحول، گھران اندر بھی بازار اندر بھی، اپنے اوپر بھی اپنی دکان تے، اگر کامیابی جانا ہے ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی، ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا اے بینک میرے کول میرے اپنے رونا اے، اج سجن ساتھی بیلی چھڈ جانا وا، جیند وچ رہندا سا او حویلی چھڈ جانا وا، اللہ جانے نال میرے اللہ جانے نال تیرے، اگے کی ہونا اے بیک میرے کول میرے اپنے رونا اے، مکے جدو سا میرے مٹی دا میں ہونا اے، بیک میرے کول میرے اپنے رونا اے، حضرات اللہ کامیابی دی موت دے وے، اچھی موت دے وے، جن دی تمنا آمینہ دے لال نے کی دیئے، اے ویخنا مدینہ شہر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا یار، آپ علیہ السلام دا یار، خلیفہ توم حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو، اللہم ارزقنی شہادتن فی سبیلک، اے میرے اللہ شہادت دی موت دے دے، کامیابی دی موت دے دے، شہید بندہ جدو رب دے راہ دے اندر نکل دا ہے، خون دا قطرہ زمین تے باد وچ ڈگ دا ہے، رب زندگی دے گناہ پہلے ہی معاف کر دیندا ہے، میرے آقا فرماندے نے جڑا اللہ دے راہ اندر نکل پے رستے اندر بخار نال بیمار ہو کے فوت ہو جائے، اللہ اینو بھی شہادت دا مقام دے دیندا ہے، عمر ابن خطاب نے کامیابی تے اچھی موت دیاں دعاواں اللہ پاک اگے کر لیاں، ہن ویکھو رب نے کیویں حرفن حرفن قبول کیتیاں، فجر دی جماعت کروا رہے نے، اوے نمازیو حاجیو گل سنن والی، اے نوجوانوں بابیو مسجد نبوی مدینہ پاک ہے، فجر دی جماعت کروا رہے نے، اللہ اکبر نماز نیت لئیے، الحمدللہ رب العالمین، اجے قرات ابتدائی الفاظ قرات شروع کر دینے پہ، پہلی رکعت ابو لولو فیروز مجوسی اگدا پجاری، دو تاری خنجر پکڑے ہیں ممبر محراب دے اندر چھپ کے بیٹھا ہے، بجلی دا دور نہیں، حضرات چھوٹا جا چراغ برتن اندر تیل پا کے جلایا جاندا، انج دا دور اندھیرا چھایا ہے، اے محراب اندر لک کے بیٹھا ہے، عمر ابن خطاب فجر دی جماعت کروا رہے نے، اے اٹھے ابو لولو ان پہ در پہ امیر المومنین ساڑھے بائی لکھ مربع میل دے حکمران، عمر ابن خطاب دے سیر ناف کوئی پانچ سات خنجران دے وار کیتے، اے لگاتار پہ در پہ دو تاری خنجر زیر دی پان لائیے، اے وار کری جاندے امیر المومنین زخمان الچور خون لطبتوں کے مسلح رسول تھے گر جاندے نے، اے میرے اللہ ابو لولو اے وار کر کے پیچھا تو
دوڑ پیندا ہے، کئیاں نو زخمی کردا جا رہا، پیچھے عبد الرحمن بن عوف کھڑے نے، عمر ابن خطاب نے اشارہ کیتا، عبد الرحمن بن عوف حجر دی جماعت کروا رہے، چونکہ اجے جماعت کھڑی ہوئی سی، کئی وضو کر کے ساتھی آ رہے نے، انہاں ویکھے ابو لولو نسدا پیا، پکڑن دی کوشش کیتی، ایک میرے پاک پیغمبر دے یار نے اپنی چادر دے اتے سٹ دیتی، اے چادر اندر پھس کے زمین تے گر گیا، انہیں سمجھیا ہن میں پکڑیا جانا ہے، ابو لولو نے اپنا خنجر اپنے پیٹ اندر چھاتی تے وار کر کے جہنم روانہ ہو گیا۔ ادھر نماز فجر ادا کیتی گئی، حضرات خطیب پاکستان حضرت مولانا تے مشن شہداء کانفرنس خطیب ملت نے جدو دعا کیتی رب نے قبول فرمائی، آج بھی تہنوں رب لے جائے۔ اے حضرت عثمان دی قبر ہے تے مسجد نبوی والے پاسے، حضرت عثمان دی قبر تے ادھر قدمہ والے پاسے خطیب ملت حضرت علامہ احسان الہی ظہیر شہید لیٹے نے۔ اللہ دی رحمت ہوئی اسے مارچ اندر علامہ شہید ہوئے، اللہ پاک درجات انہوں نے بلند کرے، تے اسے مارچ اندر آل پاکستان کانفرنس بڑی وڈی خوشخبری، امام کعبہ تشریف لے اور خوشخبری، اسے مارچ اندر خطیب ملت صاحبزادے علامہ ابتسام الہی ظہیر حافظ اللہ تعالیٰ ناراضگیاں ختم کر کے اللہ پاک دی رضا و رحمت لی سلو کر لی، اتفاق و اتحاد ہو گیا، اللہ پاک اس اتفاق و اتحاد اندر برکتہ نازل فرمائے، اللہ نظر بد تو بچائے حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظ اللہ تعالیٰ نو، اللہ پاک سے تو ایمان والی لمبی زندگی دے، اور قائد ملت شرفیہ حضرت علامہ پروفیسر ساجد میر سینیٹر حافظ اللہ تعالی امیر محترم نو اللہ پاک صحت و ایمان والی لمبی زندگی دے، حضرت علامہ ڈاکٹر حافظ عبد الکریم صاحب اللہ میری جماعت دے قائدین دی حفاظت فرماؤ چی کو، آمین کہہ دیو آمین۔ دو جملے بھائیاں دے فرمائشی تے پھر بات مک گئی۔ خطیب ملت ایسی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئی، شیخ برادری اتنی ٹھنڈی ہے پتہ نہیں جاندے نہیں نے، خطیب ملت دا بھی شیخ برادری نال تعلق سی، اللہ پاک انہاں تے رحمت فرمائے درجات بلند کرے، شیخ تے اللہ دے فضل و کرم دین دے معاملے اندر بڑے تتے ہوندے نے، تسی کیوں ڈھلے ہو، ادھر میری طرف ویکھو۔ خطیب ملت ایسی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئیے، دنیا من گئیے، پڑوس ملیا جنوں حضرت عثمان بن جنت البقیع دے مہمان، صحابہ نال سنگ رل گئے، صحابہ نال سنگ رل گئے، او ستار ستامتی ستارت وچ کیتا جو خطا، اٹھ کے صدا میں آکھے خطیب لا جواب، 1985 عربی دے اندر عراق اندر خطا، اور صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا، اٹھ کے صدا میں آکھے خطیب لا جواب، خطا خطاب کیتا جا عربی زبان، خطاب کیتا جا عربی زبان، عراقی سن کے رہ گئے حیران، علامہ اپنے مسلک دا ایسی ترجمان، صحابہ نال سنگ رل گئے، صحابہ نال سنگ رل گئے، حبیب تے ظہیر سن موتی انمول، حبیب تے ظہیر، حبیب تے ظہیر، حبیب تے ظہیر سن موتی انمول،
رب نے بلا لے اپنے کول، کر دے ہر جاتے حق دا اعلان، نالے مسلک دے حسن ترجمان، صحابہ نال سنگ رل گئے، اے کم کی ستا کم کی کم کی ستا کم کی دا جوان جنت البقیع ستا علامہ احسان۔ ہن مارو جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا علامہ صاحب کا نام رہے گا، جب تک سورج چاند رہے گا ستا علامہ احسان، کیتا ظالمان گلشن ویران، کیتا ظالمان گلشن ویران، عتیق ٹر گئے او قیمتی جوان، صحابہ نال سنگ رل گئے، صحابہ خطیب ملت ہے سی علامہ احسان، پڑوس ملیا جنوں حضرت عثمان، بنے جنت البقیع دے مہمان، صحابہ نال سنگ رل گئے۔ اللہ قائد محترم علامہ ابتسام الہی شہیر حافظہ اللہ تعالیٰ دی حفاظت فرمائے، صحت و ایمان والی، خیر و عافیت والی، نیکی اور تقوی والی لمبی زندگی دے۔ انشاءاللہ شہداء دا مشن جاری و ساری ہے اور انشاءاللہ جاری رہے گا، اچھی کو انشاءاللہ۔ جینا ہمیں سکھا دیا علامہ ظہیر نے، جینا ہمیں سکھا دیا علامہ ظہیر نے، زندگی رہی تے اگلے سال تیسری مشن شہداء تے انشاءاللہ باقی گلاں ہون گی، آمین۔ اچھا لو جی دو تین فرمائشاں دو تین سے سنا دی، دیاں گرما بیبیاں پہنا دی خاص ہے، بیبیاں پہنا او رکے بھیج رہی ہیں تے او خاص، اور انہوں نے بچیاں دے ہاتھ پیغام بھیجے ہیں، ماواں بہنا بیٹیاں دی وی گل جڑی درخواست سے پوری ہونی چاہیے، ادھر میری طرف ویکھو، دیاں گرما پیاں دے رحمتاں نے ہوندیاں، اللہ جنہاں نو بیٹیاں دتیاں دے مقدر چنگے نے، کئی میری بیٹیاں میری بہنا پریشان نے دکھی نے، یا اللہ ان بہنا دے دکھ دور کر دے، یا اللہ گھریلو پریشانیاں دور کر دے، یا اللہ میری بہنا نو سکھ نصیب فرما، یا اللہ بیٹیاں نو سکھ نصیب فرما، دیاں گھر ماں پیاں دے رحمتاں نے ہوندیاں، ماں پیاں نو دکھ آئے بک بک نے روندیاں، دیاں گھر ماں پیاں دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریچا نال پال دے، عزت تو کیر اوندی رکھ دے سنبھال کے، ماپیاں دا گھر چھڈ ویراں دا ویڑا چھڈ، ایک دن ٹر جاندیاں، دیاں گھر ماپیاں دے امانتاں ہوندیاں، دیاں گھر ماپیاں دے خدمت جنہ کیتی دو بیٹیاں یا زیادہ دی، رب دے حبیب کیتا او دے نال وعدہ جی، نیک بیٹیاں ماپیاں نو جنت لے جاندیاں، دیاں گھر ماپیاں دے رحمتاں ہوندیاں، دیاں گھر ماپیاں دے اللہ دکھ نہ دیوی کسے نو وی دھیاں دے، آمین کو ربا دکھ نہ دیوی کسے نو وی دھیاں دے، پوچھو نہ لوکاں نوں جڑے دکھی اے
ندیاں دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اترو وہاں دیاں گھر ماپے آندے رحمتان ہوندیاں ماپیاں نو دکھ آئے بک بک نے روندیاں دیاں گھر ماپیاں دے اللہ بیٹیاں دے بہناں دے نصیب اور مقدر اچھے بنائے انشاءاللہ زندگی رہی ملاقات دوبارہ ہوئے گی زندگی باقی ملاقات باقی حیات باقی تو ملاقات باقی محترم حافظ شعیب ناصر صاحب بھائی حافظ یحییٰ ناصر دیگر دوستا با میں نہ ممنون و مشکور ہاں اللہ پاک انہاں دنیا آخرت اندر عزتاں دے اور جزائے خیر عطا فرمائے بڑا شاندار پروگرام خطیب اسلام کافی دیر تو تشریف فرما نے اللہ شیخ مولانا قاری بن ابی نابی صاحب دی حفاظت فرمائے دینی خدمات اپنی بارگاہ دے اندر قبول فرمائے دیگر علماء تے اللہ پاک مولانا محمد حسین مدنی صاحب اور دیگر علماء جو تشریف لے آئے نے جو لے آ رہے ہیں اللہ پاک سبنا تے راضی ہو جائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین